پاسباں ہے پاسباں تے جس ملک ایک قانون ہوئے کہ قدر بے قدران دی ہوئے تے قدر والا ذلیل ہوئے اتھے آکھو کہ خیر آ جائے موسم دیاں بارشاں آ جان کے میں ہو سکتا اے تے رب نے سمجھ کے پرندیاں تے جانوراں دی وجہ تو بارش دے دیتی ہے ورنہ ساڑھے عمل تے ایسے نے کہ قطرہ بارش تے نہ برسے ہائے ہائے کوئی ہے پوچھن والا اس قوم کتے پالن والے تے بندے بھوک مارن کل دی گل پرسوں دی گل ہے میں گجر خان خطاب سی تے جا رہے جناب ایک بندہ موٹر سائیکل تے پیچھے منہ کر کے نا بڑا اوکھا ہو کے کتے نو انج سینے نال لا کے بیٹھا جویں سکے پتر نو لا کے بیٹھی تے او میں نہیں ہسن والی گل نہیں رومن والی گل کہ کتے نال اتنا پیار یار جس ملک وچ جھوپڑیاں وچ بچے ایڑیاں رگڑ کے مردے ہون اتھے کتیاں دیاں خوراکاں باہر تو آون تے بندے بھوک مردے ہون تھر دی دھرتی تے 2014 دے سال 1200 تو زیادہ بچے مرے نے جن دی ماں دے سینے وچ اتنا دودھ بھی نہیں سی کہ انہوں پلا کے ان دی جان بچا لے اس ملک دے وچ تساں آکھو کہ امن آ جائے ایویں امن آئے گا تقریراں نال امن آئے گا نعریاں نال امن آئے گا یا موٹر وے بناون نال امن آئے گا امن ادوں آئے گا جدوں غریب دے منہ وچ حلال دا لقمہ جائے گا جدوں غریب دے منہ وچ حکمران واسطے اچھی دعا نکلے گی اونچا بولتا سے پر ایتھے جناب اعلیٰ غریب دی کون سنے اس وطن دے اندر شریف دی کون سنن والا نہیں کوئی سنن والا نہیں ایتھے تے ملالہ یوسف زئی دی طرح جڑی انگریزاں دی ٹٹو ہوئے انہوں جناب آسکر ریوارڈ دیتے جاون کافرانو ہاتھ ملاون والی انہاں دی چاپلوس حرامزادی ملک نو بھونکن والی ہوئے انہوں جناب سلیوٹ مارے جاون لیکن حضور دے نوکرانو بکھا مار دیتا جائے اگر میں کہنا چاہنا ایمان داری نل کشمیری ہو سوچے آجے اپنے دل تے ہاتھ رکھ کے میں نو دسے آجے اگر خدمت دے سلے تے نوبل نظام ملے آئے ملالہ نو تو سا اپنے دل تے ہاتھ رکھ کے میں نو دسو کیا اس وطن ایدھی نے گھٹ خدمت کیتی ہے کیا عبد ستاری دی نے لوگاں دی کم خدمت کیتی ہے ان دی تے لٹی دولت کسے دینا گوارا نہیں کیتی جڑا انہوں لٹ کے لے گئے نے ہوتے پیسے کسے نہیں واپس کرائے تے عورت کروڑا تے اربا تے خربا دی مالک بن جاوے ہائے میں کی رو ایتھے وارث شاروں دا گیا ہے کہ تیری صدی دا دور گیا مک گئی دنیا تو میرے میاں دھیا مپیا تو موور منگن رنا مردہ تو گیا ویر میاں تے گنڈی رن دا پتر دلیر بنیا گلہ کردہ پرے وچ ڈھیر میاں وارث شاہ اے دور ہے کتنا دا نیوی پاکے لگ دے شیر میاں اس ملک دے اندر گجرات ایسے گجرات دی گل کرتا پہ بھمبر دے نال دا گجرات دے شہر جلال پور جٹان دے اندر غریب دیاں دو جڑواں بیٹیاں 32,000 وک دیاں 16,000 دی ایک بیٹی غریب دی وک دی پئی ہے جڑے ملک دے اندر اسے ملک وچ کتا 10 لاکھ دا وکدا پیا ہے او اسے ملک وچ وزیر اعظم دے کتے 24 لاکھ دے لے میں توڑے تو پوچھنا چاہنا سید پر والے ہو کیا اے انصاف ہے جتھے نبی دے کلمہ پڑھن والے دی قیمت اور دی بیٹی دی قیمت 16,000 ہوئے کتے دی قیمت لکھاں دے بیچ ہوئے تے پھر بھی آکھی اسا عاشق رسول پھر بھی آکھی اسا محمد عربی دے عاشق انو عشق کہنے نے کیا کدی ایمانداری
تساں غور بھی کرنا گوارا کیتا ہے کہ کوئی نو قدر والے بے قدر ہو گئے، بے قدر تھے قدر والے ہو گئے، جنہ کنجرانو کوئی پوچھدا نہیں سی آج وہ سٹار بن گئے، جنہ جواری کرکٹراں تے منہ تے دنیا تھوندی ہوندی سی آج وہ جواری ساڈے واسطے ہیرو بن گئے۔ میں کہنا چاہنا جڑے حافظ قرآن جڑے قوم دے سربراہ سن، لوگ قتلاں دے فیصلے کر دینے سن، مولانا دے آنکھے دے ہوتے یار ساڈا امام مسجد آ گیا ہے جو کہہ دے وے گا سامن جاواں گے۔ اج امام مسجد دی قدر میرے دوستو ایک ملازم والی بن گئی ہے، نہ تاڑے تو پوچھاں کیا پھر بھی تساں اسلام دی توقع رکھ دے ہو، پھر بھی تساں امن دی توقع رکھ دے ہو۔ امن ادو آئے گا، امن ادو آئے گا جدو نبی دے منبر تے مصلی تے بیٹھن والا بھی عزت والا بن جائے گا۔ میرے مسلمانوں ذرا غور کرو، میں کیڑی کیڑی داستان تیرے اگے بیان کرا، کیڑی کیڑی کہانی تیرے اگے بیان کرا۔ جس وطن میں اندر پشاور بچے شہید ہون، ایک نعرہ مارے آ جاوے، ایک جناب خیبر تو کراچی تک بینر لکھ دیتے جامن، منافقت دی بھی کوئی حد ہوندی ہے، کیا فوج دی منافقت، کیا پولیس دی، کیا سیاست دانا دی، کیا اسا سارے آن دی، اسا گریبانہ میں چاں کیا ہے، کیا اینو وفا کے میں نے جڑی اسا کیتی ہے، سارے نعرہ مارے آؤ کہ جناب ہم ان کے غم میں برابر کے شریک ہیں۔ میں توڑے تو پوچھنا ایمیں غم بندائی دائے، کیا ان دی جگہ تے میرا توڑا بچہ فوت ہویا ہوندہ، شہید ہویا ہوندہ، کیا ساڑے گھراں میں چیمیں کیبلہ چل دیا ہونیاں سن، کیا گھراں میں اس طرح کے نل انڈیا دیا فلمہ تے ڈرامے دیکھے جانے سن، یا سا اپنے پتر دے غم میں قرآن پڑھنا سی، یا ان دے غم میں جیسا بے کے تسبیحاں کرنیاں سن، اپنا مرے تے کئی دیاڑے ٹی وی نہ چلے، کسی غیر دا